الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له سبحان اللہ. ونشهد أن سيدنا وسندنا غوثنا وغياثنا ومغيثنا معيننا ومولانا محمدا عبده ورسوله. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ايها المسلمون اعلموا ان هذا يومكم يوم عظيم ويوم سعيد، يوم العيد سبحان اللہ. ويوم الوعيد، سبحان اللہ. عيد للأبرار وعيد للفجار، سبحان اللہ. يوم الفرحة ويوم الكرهة، فرحة لمن مضى عنه رمضان بالفرحة وكرهة لمن مضى عنه بالكرهة، فطولى لمن تاب فيه من السيئات وتاب له الخيرات. قال الله تعالى: من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والموقنين والحمد لله رب العالمين. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلى آلك واصحابك يا حبيب الله. صلاۃ و سلام علیک یا رسول اللہ السلام علیکم یا رسول وعلى آلك واصحابك يا رحمة للعالمين. صلاۃ و سلام علیک یا رسول اللہ وسلم علیک یا شفیع المذنبین. صلاۃ و سلام علیک یا رسول اللہ وسلم علیک یا رحمة للعالمین. ہو مبارک اے مسلمان، آج صبح عید ہے. ہو مبارک اے مسلمان، آج صبح عید ہے. کتنی رنگین کتنی پیاری آج صبح عید ہے. کتنی رنگین کتنی پیاری آج صبح عید ہے. پھول اتنے ہیں کھلے صحن گلستاں بھر گیا، آ گئی فصل بہاراں آج صبح عید ہے. آ گئی
فصل بہاراں آج صبح عید ہے، ہو مبارک اے مسلمان آج صبح عید ہے۔ حضرات محترم، آج عید شہید دا دن ہے، نہایت مبارک دن ہے۔ سب تو پہلا میری طرفوں سب احباب دی خدمت عید مبارک۔ اللہ پاک نے اپنی کرم نوازی فرما دے ساڈے اے عید دا دن سانو نصیب فرمایا۔ اصل عید تے انہاں دی جنہاں ماہ مبارک وچ روزے رکھے، عبادات کیتیاں۔ رحمتہ دا مہینہ سی، بڑا مبارک مہینہ سی، برکتاں والا مہینہ سی۔ اللہ پاک دی لوٹ سیل رحمتاں دی تے بخششاں دی تے دوزخ تو نجات دی سیل اس پورے ماہ مبارک وچ لگی رہی۔ ہے کوئی میریاں رحمتاں لٹن والا؟ ہے کوئی میریاں بخششاں لین والا؟ ہے کوئی دوزخ تو نجات چاہن والا؟ اور ساری عبادات جتنیاں بھی ہیں ان دا اللہ پاک نے صلہ رکھے ہے۔ جڑا اے کم کرے گا، اے عبادت کرے گا، انہوں اتنا ثواب عطا کراں گا، جڑا اے کرے گا انہوں اتنا ثواب عطا کراں گا، لیکن روزے دا انہیں ثواب کوئی نہیں لکھیا بھی روزے دار نوں میں روزے والے نوں کی ثواب دیواں گا، اے کدھرے بھی نہیں لکھیا۔ روزے دار دے بارے فرمایا سو الصوم لی وانا اجزا بہی، دوسری روایت ہے الصوم لی وانا اجزی بہی، جیڑا روزہ رکھے گا اللہ پاک فرمایا اس نوں میں آپ ملاں گا۔ کیسا مبارک مہینہ سی، جس پاسے نظر دوڑان دے سیں، جس پاسے دیکھ دے سیں اللہ تعالیٰ دی معلوم ہوندی سن کہ انوار دی بارش ہو رہی ہے۔ اور روزے دار دا سونا بھی اس نے عبادت فرمایا ہے کہ جڑا روزے دی حالت ستا بھی رہے گا انہوں بھی میں عبادت عطا فرماواں گا۔ تو فرمایا کہ اے عظیم دن ہے، اے بڑا مبارک دن ہے، اے عید دا دن ہے، اور نال یہ بھی فرمایا یوم الوعید، اے وعید دا دن بھی ہے، یعنی کہ عذاب دا دن بھی ہے۔ خوشی دا دن تو ہویا، عذاب دا دن کس طرح ہویا؟ فرمایا عید للابرار، نیکاں واسطے جنہاں نے اس ماہ مبارک وچ نیکیاں کیتیاں انہاں واسطے عید دا دن ہے۔ وعید للفجار، اور جنہاں نے اللہ پاک دے احکامات تے عمل نہیں کیتا، روزے نہیں رکھے، عبادات نہیں کیتی، فرمایا انہاں دے واسطے اے زخمی ہون دا دن ہے۔ یوم الفرح و یوم الکرہ، خوشی دا دن بھی ہے اور زخمی ہون دا دن بھی ہے۔ خوشی انہاں واسطے جنہاں نے رمضان المبارک نوں خوشی دے نال گزاریا، اور زخمی ہون دا دن انہاں واسطے جنہاں نے غم وچ گزاریا، افسوس وچ گزارے کہ روزے آ گئے نے۔ تو اللہ پاک نے الحمدللہ سانو نصیب کیتا ہے کہ اسی ماہ مبارک دے روزے رکھے، رات نو قیام کیتا، نماز تراویح پڑھتے رہے، اللہ تعالیٰ دی تسبیحات پڑھدیاں رہی۔ اللہ پاک نے سانو ایک خوشی دا دن نصیب فرمایا۔ پھر ویکھنا ہے کہ ساڈے نبی نے یہ دن کس طرح گزارے ہیں۔ حضور آقا کریم دی عادت مبارکہ سی کہ نماز عید واسطے جس کو پڑھن واسطے جانا، حضور سیدۃ النساء العالمین حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا دے گھر تشریف لیانا، حسنین کریمین نوں نال لے کے پھر حضور نے نماز عید واسطے جانا۔ ہن عید دا دن نے حضور سیدۃ النساء العالمین دے گھر تشریف لے آئے نے، حسنین کریمین دوڑ کے آ کے نانا پاک دے گلے ملے نے، عرض کر دے نانا جان اج عید دا دن ہے، سانو عیدی دیو۔ بچے منگتے نے عیدی، سانو عیدی دیو۔
میرے آقا نے امام حسن پاک نے بھی کچھ عطا فرمایا، امام حسین پاک نے بھی عطا فرمایا۔ اس تو بعد دل وچ خیال آ گیا کہ حسنین دا میں نانا سا، انہاں میرے کول عید منگی میں دے دیتی۔ اج مسلماناں دی عید دا دن ہے، میں بھی تو کسے دا محبوب ہاں، مینوں بھی تو عید منگنی چاہیے، سبحان اللہ، مینوں بھی عید منگنی چاہیے۔ حجرہ سیدہ فاطمہ تو زہرا چ میرے آقا گئے، سجدے وچ سر رکھیا، عرض کیتی یا اللہ اج عید دن ہے، حسنین نے میرے کول عیدی منگی میں دے دیتی، میں تیرا محبوب ہاں، اج مینوں بھی عیدی عطا فرما۔ اللہ پاک نے فرمایا جبریل جا میرے محبوب دی خدمت وچ عرض کر کہ محبوب جنت اس دے باغات اور اس دے پلاٹ جویں تسی کالونیاں بنا دے جے، جنیاں بھی جنت دی کالونیاں نے پلاٹ نے سارے محبوبہ میں تنوں عید وچ عطا فرمائے۔ جبریل خوشی خوشی آئے، حاضر ہوئے بارگاہ سعادت کی، یا رسول اللہ، اللہ پاک نے فرمایا جنت تے اس دے باغات اس دیاں نہراں اللہ پاک نے تنوں عید وچ عطا فرمائیاں۔ میرے آقا نے فرمایا جبریل میرے رب دی بارگاہ وچ جا کے عرض کر کہ مینوں اے عیدی نہیں چاہیے۔ جبریل واپس گئے، عرض کی اللہ تیرا محبوب فرماندا مینوں اے عیدی نہیں چاہیے۔ اللہ پاک فرمایا جبریل جا میرے محبوب کو پوچھ گیا کی چاہیے میں وہ عطا کر دینا۔ جبریل آئے، عرض کی یا رسول اللہ، اللہ پاک فرماندا ہے محبوبہ تسی منگو جو تسی کہو کہ میں وہ عطا کر دے گا۔ تو محبوب نے عرض کی، کملی والے آقا نے فرمایا جبریل میری طرف جا کے اللہ دی بارگاہ وچ عرض کر کہ میری امت گناہ گار ہے۔ پتہ سی نا بھی نکی کچھ کرنا ہے، اپنے بارے پتہ سی نا، معلوم سی۔ فرمایا عرض کی میری رب دی بارگاہ وچ عرض کر کہ میری امت گناہ گار ہے، بس اس دے بارے کوئی فیصلہ فرما۔ تو اللہ پاک نے فرمایا جبریل میرے محبوب نے جا کے عرض کر محبوبہ تیرے ایک سجدے تو میں 1000 گناہ گار امتی بغیر حساب و کتاب بخش دیتا ہے۔ میرے آقا نے سجدے جو سر اٹھایا، ان دا شکر ادا کیتا اللہ پاک دا، تے دوبارہ پھر سجدے وچ سر رکھیا۔ غور فرمانا، دوبارہ پھر سجدے وچ سر رکھیا، عرض کیتی یا اللہ عیدی تھوڑی ہے۔ اللہ پاک فرمائے 1000 اور گناہ گار امتی بخش دیتا ہے۔ پھر سجدے سر اٹھا کے اللہ دا شکر ادا کیتا، عرض کیتی یا اللہ عیدی تھوڑی ہے۔ اللہ تعالیٰ ایک ایک سجدے تو ایک 1000 گناہ گار امتی بخش دے رہے بغیر حساب و کتاب تو، اور آقا بار بار یہ ہوئی عرض کرتے رہے یا اللہ عیدی چھوڑیے۔ سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ میری آقا زادی فرماندیاں نے میں 72 سجدے حضور دے گنے۔ 72 دی سمجھ آئی جی؟ کربلا وچ بھی 72 ہی سن نا، 72 سجدے گنے، کنے گناہ گار بخشے گئے۔ اے تے ایک عید دا عالم ہے، کنیاں عیداں میرے آقا دی زہرہ زندگی پا کے چاہیاں ہون گیاں، تے کنے ہزار ایویں ساڈے رنگے عیبکار سیاہکاراں نوں بخشش فرما دیتی اللہ پاک نے حضور دے صدقے۔ اے جو کچھ بھی ہے نا کائنات دا صدقہ یا ساڈے تے اللہ تعالیٰ دی کرم نوازی، اے سب کچھ محبوب کملی والے آقا دا صدقہ جی۔ اس تو بغیر کچھ بھی نہیں جی، محبت رسول تو بغیر کہو نا کہ ساری عبادت کوئی عبادت نہیں، کوئی نماز نہیں، کوئی کچھ نہیں جی، محبت رسول دل وچ نہیں۔ اور پنج تن دی محبت یاد رکھو فرض ہے، پنج تن پاک دی محبت فرض ہے۔ پنج تن پاک دا تم سب نو پتہ ہے نا۔ اللہ پاک نے جدو آدم علیہ السلام دی مٹی دا جسم مجسمہ بنایا نا، وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي، پھر روح پھونکی اللہ پاک نے، آدم علیہ السلام نے آنکھ کھولی، پہلی نظر عرش تے پئی، کلمہ لکھیا تھی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سیانے بندے بیٹھے جے، سمجھدار باشعور پڑھے لکھے وچ بیٹھے جے۔ میں دسو اس وقت یہ کلمہ ہے گا سی؟ یہ کلمہ تے 1,24,000 نبیوں تو بعد آیا ہے۔ آدم نے پہلا انسان، لو جی اتنے کوئی لطیف نقطہ مینوں اور ذہن وچ آ گیا، کہو تو میں عرض کر دیں۔ قرآن پاک سورہ بقرہ کے اندر پہلے پارے دے وچ اللہ پاک فرما رہے ہیں وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ۔ اللہ پاک نے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ
فل ارض خلیفہ، اجی آدم نو بنایا نہیں، اجی آدم اللہ پاک نے، ایسا بڑا قابل غور نکتہ، آدم اللہ پاک نے اجے بنایا نہیں، فرشتیاں نال مشورہ کیتا سو، فرشتیاں نال اللہ پاک نے مشورہ کیتا ہے، فرشتیوں اچھا پھر تیرا لطیف نکتہ میں نال پہلے عرض کر دیتا، اللہ پاک نے کی اجے انسان تو بنیا ہی نہیں نا، پہلا انسان کون ہے؟ بولو آج تو سیویاں شیویاں کھادیاں ہیں جی، پہلا بشر پہلا انسان کون ہے؟ اس تو پہلے کوئی انسان سی؟ سب تو پہلا انسان آدم علیہ السلام ہے، اور اللہ پاک کی فرما رہے ہیں، ترجمے تے غور کریں، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ، ہر بندے دی سمجھے جو نکتہ نہیں آنا، سمجھو گے تو سمجھ آوے گا۔ وَإِذْ قَالَ رَبُّكَ، وَإِذْ محبوبہ تجھے یاد ہے، ضائع نہ کر دیا جی یار، میری محنت نو ضائع نہ کرے، وَإِذْ قَالَ جب اللہ نے فرمایا کس کو؟ محبوب نو جدو فرمایا محبوبہ، پنجابی عرض کر رہے ہیں محبوبہ، یا چلو اردو کر لینے، محبوب تجھے یاد ہے جب تیرے رب نے فرشتوں سے کہا تھا کہ میں انسان بنانے لگا ہوں، تجھے یاد ہے؟ جنہوں نے سمجھ آئیے میں انہوں نے سبحان اللہ کہنا، مجھے یاد ہے وہ ذرا ذرا، تجھے یاد ہو کہ نہ یاد ہو۔ محبوبہ تجھے یاد ہے جب تیرے رب نے اے وہ خدا ہو کے محمد دا کہلواند ہے، خدا ہو کے محمد دا کہلواند ہے، او فرماندہ ہے خالق مطلق اللہ فرماندہ ہے میں اللہ ہو کے خدا ہو کے محمد دا کہلوانا۔ وَإِذْ قَالَ رَبُّكَ ہے کہ نہیں؟ أَلَمْ تَرَ كَيْفَ فَعَلَ رَبُّكَ، رب محمد رب محمد رب محمد رب محمد، محبوبہ مینو تیرے رب دی قسم، قسمہ دا ویکھو نا کس طرح، مینو تیرے رب دی قسم میں رب محمد ہاں، وہ آندا ہے میں رب ہو کے محمد دا کہلوانا، تو غلام بن کے محمد دا کہلوا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چاریان حاجی خدا میں خدا ہو کے محمد کا کہلاتا ہوں، تو غلام بن کے محمد کا کہلا۔ ساڈے تے بڑے فتوے لاندے نے شرک دے اور دوجی کمپنی والے، آندے جی توحید بیان نہیں کرتے، میں کہہ لے سنو تو وڈا مواحد ہی کوئی نہیں، اسی دوجا محمد نہیں مندے، دوجا خدا کدوں مننا گے؟ استا دوجا محمد نہیں مندے، کائنات دوسرا محمد کوئی نہیں، بلکہ دوسرا محمد تے خدا دے خزانے وچ کوئی نہیں، تو آدھے پاگل خانے چ بالدا پھرنا ہے، دوجا محمد تے خدا دے خزانے چ کوئی نہیں۔ اچھا ترجمہ کریے، ٹائم چونکہ بڑا مختصر جی ہوندا ہے۔ وَإِذْ قَالَ رَبُّكَ، محبوب تجھے یاد ہے، اے تو پھر کی گل سمجھ آئی؟ اجی آدم بنیا نہیں، آندا ہے محبوبہ تینوں یاد ہے گا جدو میں فرشتیاں کو پوچھیا سی کہ میں آدھا خلیفہ بنان لگیا۔ اچھا بھی خلیفہ کندہ ہوندا ہے؟ بھئی خلیفہ اسی کہنے جی اے خلیفہ فلانے پیر صاحب دا ہے، اے فلان دا خلیفہ ہے، اے فلان دا خلیفہ ہے، ایویں ہی ہے نا، اے فلان دا خلیفہ ہے، انہا مطلب خلیفہ ہوندہ ہے جی ہوندہ مرشد ہوئے تے خلیفہ ہوندہ ہے نا۔ مرشد ہے کہ خلیفہ ہے؟ مرشد پہلے ہوندہ ہے، خلیفہ نہیں، پتر پہلے ہوندہ ہے، ابا جی بعد ہوندہ ہے۔
ایویں گل ہے؟ وہ آدھا ہاں جی ایویں گل ہے. ابا جی بعد جمے نے تے بیٹا جی ایویں ہو سکتا ہے؟ اچھا ہن اللہ پہ آدھا ہے محبوبہ تینوں یاد ہے جدو فرشتیاں کو میں پوچھیا سی میں بنان لگیا خلیفہ کنوں؟ آدم نو. میں خلیفہ بنان لگیا آدم نو. ایندا مطلب ہے جیڑا خلیفہ بنان لگیا سی اوندا مرشد پہلے ہیگا سی. اوندا مرشد پہلے سی پھر خلیفہ بنایا. فرشتے عرض کیتی یا اللہ کیوں بنان لگے ہیں؟ پڑھے جی آیت بس قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ اگے قالوا تجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک وانو قد. فرشتے عرض کیتی یا اللہ اسی تیری عبادت واسطے تھوڑے ہیں، تو خلیفہ کیوں بنان لگے ہیں؟ یہ زمین تے جائے گا، خون ریزیاں کرے گا، جنگ و جدل کرے گا، فسادات کرے گا، لڑائیاں کرے گا، تیریاں نافرمانیاں کرے گا، اسی تھوڑے ہیں تیری عبادت واسطے؟ اللہ نے فرمایا انی عالم ما لا تعلمون. جیڑا میں جاننا ہوں تسی نہیں جی جانتے. جیڑا میں جاننا تسی نہیں جانتے. دسو ہاں مینوں اینا چیزاں دے نام کی نے؟ چیزاں فرشتیاں دے سامنے اللہ پاک نے پیش کیتیاں. اے دسو اینا چیزاں دے نام کی نے؟ میرے 12 بجے پڑھی نہیں نے، انہیں کدھر اور دے پڑھنی چلا جاوے. وہ آدھا نہیں جی 2 بجے. کتنے سے میں ویکھا نا بھی آدھا ہے کہ نہیں. اللہ پاک نے فرشتہ اجے آدم نہیں بنیا، فرشتہ نے آکھیا سو انہاں دے نام دسو. فرشتیاں کہ یا اللہ سن تے نہیں سن تے پتہ ہی نہیں، سن تو دسے ہی نہیں ہوئے. اچھا پھر اللہ پاک نے آدم نو ہولی جے دس دیتے. امتحان چ بوٹی لگدی ہے، امتحان چ بوٹی لگدی ہے. بوٹی کی ہوندی ہے؟ تسی سارے کام پائے ہوئے نے، میرے کو ایویں مومن پر بند ہو. اللہ نے بوٹی لائی. پنجابی سادہ لفظاں چ گل کرن کی لائی؟ آدم نو چپ کر کے دس دیتے. فرشتیاں نو نہیں دسیا. فرشتیاں نو آندا انہاں دے نام دسو، انہاں کے سن تے پتہ نہیں. آدم نو ہولی دس دیتا. پھر پوچھدا آدم تو دس انہاں دے نام کی نے؟ آدم علیہ السلام نے فر نام دسے جو ہوئے سن. انہاں سارے نام دس دیتے. اللہ پاک فرمایا ہن دسو تس تاں دسو انسان بنانا کیوں پے؟ اے جنگو جدل تے لڑائیاں فسادات خون ریزیاں کرے گا سی تھوڑے تانوں تے نام نہیں آئے انہیں دس دیتے جے. انہیں نو سجدہ کرو. ایتھوں سجدہ کرایا فرشتے کو آدم نو، ہونے نو سجدہ کرو. سارے فرشتے سجدے پہ گئے. جبرائیل بھی بچے، میکائیل بھی بچے، اسرافیل بھی بچے، جن نے جان کڑنی ہے اسرائیل بھی بچے. انہوں نے کہا تو کر سجدہ. سارے فرشتیاں نے سجدہ کیتا تھے. جن نے نہیں کیتا ابلیس نے، عزازیل نے، شیطان نے. انہوں نے کہا یا اللہ انہوں بنائے مٹی چوں، میں بنیا اگ چوں، میں ان دے نالوں افضل ہاں، میں انہوں سجدہ نہیں کرتا. اللہ فرمایا ابا واستکبر وکان من الکافرین. تو کافر ہو گئے ہیں، تو لعنتی ہو گئے ہیں، توق تیرے گل وچ لعنت دا پہ گیا ہے، میری بارگاہ چوں دفع ہو جا، نکل جا. اللہ ہو کے کدے کسی غلط فعل دا کام دا حکم دے سکتا ہے؟ پھر سجدہ کراندا پیا فرشتیاں کولوں. کنوں کراندا پیا؟ آدم نو. پھر جبریل کو پوچھتا ہے تو سجدہ کیوں کیتا ہے جبریل آدم نو؟ انہوں نے کہا یا اللہ ایک تو تیرا حکم سی، دوجی گل ہے عزت دی پگ جن دے سر تے رکھیں. تو آدم تے سر تے عزت دی پگ رکھی ہے، جبریل کون ہے انہوں سجدہ نہ کرنے والا؟ فرشتوں سے بہتر ہے انسان بننا. انسان ہوئے مگر اس میں پڑتی ہے محنت زیادہ. اور علامہ اقبال نے گالی مکا دی تھی، انہوں نے کہا فرشتہ کہنے سے مجھ کو میری اب کوئی بندہ بڑا نیک پرہیزگار متقی ہوتے ہیں یہ فرشتہ بندہ ہے. علامہ اقبال کہنا ہے میری تحقیر کر دیتی، میری عزت گھٹا دیتی ہے، میں نے فرشتہ کہہ دیتا ہی. فرشتہ کہنے سے مجھ کو میری تحقیر ہوتی ہے، میں مسجود ملائک ہوں، مجھے انسان رہنے دے. میں مسجود ملائک ہوں، میں وہ انسان ہاں جنہوں فرشتیاں سجدہ کیتے ہیں تے اللہ نے کروایا ہے.
اچھا آدم علیہ السلام نے یہ مختلف چیزاں نے نا سارے کٹھا کرنا ذرا. آدم علیہ السلام دے مجسمہ تیار ہویا, اللہ نے روح پھونکی, گل 5 تن دی ہو رہی سی, روح پھونکی, آدم علیہ السلام نے اکھ کھولی, عرش تے پہلی لائن لکھی سی لا الہ الا اللہ محمد رسول اللہ, نال ہی 5 تصویراں. ہوں بندہ عرض کرے یا اللہ تو ہی تصویراں رکھنا ہے, تو ہی تصویراں رکھنا ہے. آدم علیہ السلام نے ویکھیاں, عرض کی یا اللہ میرے تو پہلے بھی کوئی بنائی نہیں, پہلا انسان تو میں ہاں تے میرے تو پہلے بھی کوئی بنائی نہیں. اللہ پاک فرمایا ہاں تیرے تو پہلے بھی بنائی نہیں. یا اللہ پھر انہوں نے تعارف تے کرا. اللہ پاک فرمایا میں محمود ہاں, اے محمد ہے, میں محمود ہاں, اے محمد ہے, میں آلہ ہاں, اے علی ہے, میں فاتر ہاں, اے فاطمہ ہے, میں محسن ہاں, اے حسن ہے, میں احسان ہاں, اے حسین ہے. نعرہ تکبیر. یہ اردو دے بنے جے, ساری کائنات دا نظام انہاں تے چل رہا ہے. عید دا دن ہے, حضور سیدۃ النساء العالمین دے گھر آئے, امام حسین لپٹ گئے. عرض کی تھی نانا جان عید دا دن ہے. نانا پاک نے فرمایا آؤ نماز عید واسطے چلیے. نانا پاک عید دا دن ہے, آج جنت سے گھوڑا منگواؤ. حسین آج گھوڑے تے بہ کے جائے گا نماز عید واسطے, جنت سے گھوڑا منگواؤ. منگوا سکتے ہیں کہ نہیں؟ ہاں جی تو منگوا سکتے ہیں, لیکن میرے آقا نے جنت سے گھوڑا نہیں منگوایا. میرے آقا زمین تے بیٹھ گئے, فرمایا حسین میرے کندھیاں تے سوار ہو جا, میں تیرا گھوڑا. مقام ویکھو مقام, جیتے 1,24,000 انبیاء این ہاتھ بن کے کھڑے نے, اللہ دا محبوب ہے. فرمایا میں تیرا گھوڑا بننا. عرض کی تھی نانا پاک گھوڑے دی تو پھر لگام واگاں بھی ہوندیاں نے. فرمایا زلف میری تھام لو, تجھ کو گر چاہیے لگام, اور ننھے ننھے ہونٹوں سے کہتے چلو گھوڑا مجھے. حسین سوار ہوئے, دوش نبی تے باہر نکلے. صحابہ گلی چ کھڑے سن, انتظار کر رہے سن بھی حضور تشریف لے آتے نماز واسطے چلیے. صحابہ نے جلے ویکھیا کہ حسین آقا دے کندھیاں تے سوار نے. صحابہ کہندے نے واہ حسین تیری کیا شان ہے, تینوں سواری کہ جی ملی ہے, تینوں سواری کہو جی ملی ہے. میرے آقا نے فرمایا صحابہ سواری دی تعریف کر دے, سوار دی کیوں نہیں کر دے؟ سوار کیسا ہے؟ اے میرے محبوب دا گرانا. عید دا دن سی, حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم عید تے تشریف جان لگے تے سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ ام المومنین عرض کی تھی یا رسول اللہ آج گھر چ کوئی چیز موجود نہیں, تس تے نماز عید واسطے تشریف لے جا رہے ہو, پیچھے غربا مساکین آن گے تو میں انہوں نے کی تقسیم کراں گی. وہ آن گے در مصطفیٰ تے تو میں انہوں نے کی دے گی, گھر میں آج کوئی چیز موجود نہیں. میرے آقا نے فرمایا اللہ پاک خود اہتمام فرما دے گا. حضور اینا فرما کے تشریف لے گئے. پیچھے حضرت عثمان غنی نو پتہ لگیا, آپ نے کئی اٹھ سامان دے بھیجے. جلے حضور نماز عید پڑھا کے تے گھر تشریف لے تے ویکھیا اگوں سینکڑیاں دی قطار لگی, حضرت عائشہ صدیقہ تقسیم فرما رہی ہیں, اناج تقسیم ہو رہے ہیں. آپ جدو گھر آئے تھے آپ نے فرمایا عائشہ جدو میں نماز واسطے گیا سا اس وقت تو تسی کہا سی گھر کوئی چیز نہیں, تے اے اتنا سامان تے مال تے تقسیم کر رہا کی حضور تسی گئے ہو تو پیچھے عثمان ذوالنورین نے اے سامان بھیجا سارا. حدیث پاک دے الفاظ نے, میں تمہیں حدیث سنا رہے ہیں, حدیث پاک دے الفاظ نے میرے آقا نے خوش ہو کے اس وقت ہاتھ اٹھائے, یا رحمانو ساحل الشاب القیامت اعلی عثمان بن عفان, یا اللہ شاب قیامت عثمان تے آسان کر دے. تیرے محبوب دے گھر دا انہیں اتنا خیال رکھے ہے, اینا مال و متاع تے اسباب بھیجے نے انہیں, آسان کر. فوراً جبریل آ گئے, عرض کی تھی یا رسول اللہ تسی تے دعا مانگ رہے ہو نا کہ شاب قیامت آسان کر دے. اللہ پاک فرماندا ہے میں اج وعدہ کرنا میں عثمان کو حساب لیندا ہی نہیں ہاں, میں عثمان کو حساب لیندا ہی نہیں ہاں. پر جنہ آج عثمان نے مال دیتا ہے نا اللہ دی راہ وچ, اینا جیڑا بھی میری راہ چ دے گا میں اندے کول بھی حساب نہیں لواں گا.
اے میرے مصطفیٰ کریم آقا دا گھرانہ. تے گل تے ساری منن والے نا، لہذا اپنے ایماناں دی اصلاح کرو، اپنے ایماناں نو مضبوط کرو. جو فرمان مصطفیٰ ہے وہی فرمان خدا ہے. ایک واقعہ مینوں یاد آ رہا ہے، سلیمان نبی علیہ السلام دا واقعہ قرآن پاک وچ ہے. جس صاحب نو کوئی اعتراض ہوئے قرآن پاک پڑھ لو کہ سلیمان نبی دے امت دے ولی نے 1800 میل تو تخت بلقیس اک جھمکن تو پہلے منگوایا. یہ ہن قرآن بیان فرما رہے ہیں. ہن سوال یہ پیدا ہوتا ہے کہ سلیمان نبی دی امت دا ولی اگر اللہ دے فرمان دے تحت اک جھمکن تو پہلا 1800 میل تو، یعنی کہ تو سیکنڈ بھی نہیں بنتا نا، تخت بلقیس لے آ سکتا ہے جن دے تے 5000 کرسی لگتی ہے. ایڈا بڑا تخت ہے، طول و عرض ہوندا 5000 کرسی. اک جھمکن تو پہلے لے آ سکتا ہے سلیمان نبی دی امت دا ولی. تے جیڑا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا سلیمان نبی دا بھی سردار نبی ہے، ان دی امت دا ولی دا کی مرتبہ تے شان تے مقام ہوئے گا. اوتے حدیث پاک مفسرین نے ایک واقعہ تحریر کیتے ہے کہ حضور مسجد نبی میں تشریف فرمانے، مکے دے منافق آ گئے. منافق کافر نال بھی بڑا ہے، جڑا اتو مسلمان نے دے وچوں وہ آ گئے. انہوں نے آ کے حضور دی بارگاہ چرچ کی کہ یا رسول اللہ سانو ساڈے نال کچھ صحابہ بھیجو مکے جڑے جا کے اسلام دی تبلیغ کرن اور لوگوں مسلمان کرن. حضور نے 10 صحابہ دی ڈیوٹی لائی، جن دے وچ ایک حضرت خبیب بھی سن. وہ 10 صحابہ انہاں دے نال چلے گئے مکہ. انہاں منافقاں نے کی کیتا جنہاں نوں تو لبادہ تے اسلام دا اوڑے ہوئے سی لیکن وچوں وہ کافر سن. انہاں نے کی کیتا کہ 9 صحابہ نوں جا کے جاندیاں ہی شہید کر دیتا مکے. تے حضرت خبیب جڑے سن انہاں نے ایک کمرے چ بند کر دیتا، انہوں بھوکھا تے پیاسا مارو. 8 دن انہوں نے دروازہ بند رکھیا، باہر کافر پہرا دے رہے ہیں کہ کوئی اندر نہ جائے، کوئی باہر نہ آئے، کوئی چیز اندر نہ جا سکے. ہن جڑا بندہ 8 دن بھوک تے پیاس نہ رہے ان دی حالت کی ہوے گی. 8ویں دن انہوں نے صلاح کی آپس دے وچ کہ ہن تو یا تو مر گیا ہوے گا یا قریب الملک ہوے گا. 8 دن تو انہوں کھان پین دی کوئی چیز نہیں ملی. جلے دروازہ کھولیا نا ایمان والے ہو، جلے دروازہ کھولیا تے کی ویکھیا کہ حضرت خبیب دے ہاتھ تازہ انگوراں دا گچھا ہے تے انگور کھا رہے ہیں. انگوراں دا موسم ہی کوئی نہیں، ہر چیز موسم ہی ہوندی ہے نا. انگوراں دا موسم ہی کوئی نہیں تے انگور کھا رہے ہیں. وہ بڑے حیران ہوئے، اس تا سوچیا سی وہ مریا پیا ہوئے گا. اے کی ہے فوت بھی نہیں ہویا، انگور کھا رہے ہیں. ہن کافراں نے سوال کیتا، انہاں نے کہا خبیب اے انگور کتھوں لے نہیں، بھی بندہ تو اندر آیا کوئی نہیں. حضرت خبیب نے پتہ کی جواب دیتا؟ آپ نے فرمایا بے ایمانو کی سمجھتے ہو، جدوں بھوک لگتی سی ہاتھ لمبا کر کے جنت چوں انگور توڑ لینا تھا. ہاتھ لمبا کر کے جنت چوں. پتہ لگیا سلیمان نبی دی امت دا ولی دا ہاتھ اگر 900 میل تے جاندا ہے، 900 میل جاندیاں تے 900 میل تے جاندا ہے تے اونتے محمدیہ دا ولی جڑا ہے ان دا ہاتھ جنت وچ بھی جاندا ہے. انہیں کہا بھی انہیں ایویں نہیں مرنا، انہوں سولی چڑھا دیو، پھانسی چڑھا دیو. لو جی پھانسی تیار کی تھی. حضرت خبیب نو پھانسی تے چڑھایا، گالے سے رسا پایا. کہنے لگے خبیب آج بھی وقت ہے، میں شارٹ کر رہا ہوں ذرا، آج بھی وقت ہے، آج بھی کلمہ چھڑ دے، اسلام چھڑ دے تے اسی تینوں پھانسی نہیں دیں دے. انہوں نے کہا ظالمو اے کی سمجھ دیو، مومن کدے موت تو ڈرتا ہے؟ میں نے موت دا کوئی ڈر نہیں. انہوں نے کہا چلو تیری کو آخری خواہش ہے تے او دس. ہن حضرت خبیب نے آخری خواہش کی دسی. آپ نے فرمایا جلے میرا رسا کھچو نا اس تو پہلا میرا رخ ذرا مدینے وال کر دے. پھانسی دوتے دار تے بندہ چڑھے ہوئے یار، سوچو تو صحیح اس وقت کی ہوندہ ہے. سولی تے چڑھے ہے، رسا کھچن گے فوراً موت، لاش لٹک جائے گی، موت واقع ہو جائے گی. جیل چ پھانسیاں دیندے نے، ایویں کردے نے. رسا گل وچ انہاں کہا چلو یہ تو کوئی گل نہیں، مدینے والوں کیتا کہ انہاں واسطے کچھ نہیں سی نا.
आशका कोल पुछ, वो आंदे असां वेखे सजना दे गलियां महल्ले, असां वेखे सजना वली गौस बैठे ने मोड़ा मल्ले, और मदीने शहर दी तू की शान पूछने, ओ पियादा शहर है ओ बस बल्ले बल्ले, पियादा शहर है पियादा शहर है, जिथे हाथ बन के फरिश्ते खड़े रहे बाबे जिब्रील के पहलू में जरा धीरे से, ऐसा बाबे जिब्रील देखिया जी ना, बाबे जिब्रील के जिस दरवाजे जिब्रील हजूर दी बारगाह विच आंदा उन्होंने कहते हैं बाबे जिब्रील के पहलू में जरा धीरे से, फखर कहते हुए जिब्रील को यूं पाया गया, अपनी पलकों से दरे यार पे दस्तक देना, अपनी पलकों से दरे यार पे दस्तक देना, ऊंची आवाज हुई, उमर का शर्माया गया। भाई अल्लाह पाक फरमा रहे हैं, फरमाने मुस्तफा नु की समझियो, अभी बिन काब नमाज पढ़ रहे हैं, या अय्युहल्लज़ीना आमनू, कुरान दी नस नाल साबित है, या अय्युहल्लज़ीना आमनू इस्तजीबू लिल्लाहि व लिर्रसूल, अल्लाह फरमांदा है ईमान वालों, बेईमानां नूं हुक्म नहीं है भाई, बेईमानां तो गंढ ही नहीं दी उन्हें, वो तो गल करदा ईमान वालिओ तुसीं आओ ना, जदों अल्लाह और उसदा रसूल बुलावे तो की करो, फौरन दी बारगाह च हाज़र होवो। सच्ची दस्या जी अल्लाह ने कदे सद मारिया किसी नूं? कदे अब्बास जूलर वालियां नूं, किसी होर नूं? हाजी अमानत अली अल्लाह ने कदे सद मारे एवें? नहीं ना। कौन सद मारदा है? अल्लाह दा रसूल। कौन बुलांदा है? अल्लाह दा रसूल। अल्लाह फरमांदा है मेरे रसूल दा बुलाना मेरा बुलाना है, मेरे रसूल दा बुलाना मेरा बुलाना है। ईमान वाले हो, जदों अल्लाह और उसदा रसूल बुलाए, घर जाके कुरान काट के तर्जमे जेड़ी कंपनी दा मर्जी पढ़ लवे जे, जब अल्लाह और उसका रसूल बुलाए तो जिस हालत भी खड़े हो फौरन हाज़र हो जाओ। हुण अगे सुनो इनका शान नज़ूल की है। शान नज़ूल इस आयत दा है, अबी बिन काब नमाज पढ़ रहे सन, कमली वाले आका ने आवाज़ दी अबी बिन काब, वो तो नमाज पढ़ रहे सन, उन्हें नमाज पढ़ी, जिस सलाम फेरिया तो फिर दौड़ के बारगाह रिसालत च हाज़र है, या रसूलल्लाह गुलाम हाज़र है। आपने फरमाया अबी बिन काब इन्नी देर क्यों की जी? फर्ज करो 4 रकातां पढ़ रहे सन तो पहली रकत च आवाज़ आई तो 3 पढ़दे कोई 3-4 मिनट तो लग ही जाएंगे ना। मेरे नबी ने फरमाया अबी बिन काब इन्नी लेट क्यों की? अर्ज की या रसूलल्लाह मैं नमाज पढ़ रहा सा। कान खोलते सुनिया जे, मैं नमाज पढ़ रहा सा, नमाज सलाम फेरिया मैं हाज़र हो गया। हुण नबी ने कुछ नहीं फरमाया भी तू देर क्यों की, तू देर क्यों लाई, तू फौरन आ जावे नमाज छड़ देवे। नबी पाक ने नहीं फरमाया। हुण अल्लाह बोले, हुण अल्लाह ने फरमाया, की फरमाया? या अय्युहल्लज़ीना आमनू इस्तजीबू लिल्लाहि व लिर्रसूल। ईमान वाले हो, जदों अल्लाह और उसदा रसूल बुलाए तो भावें जेड़ी हालत च खड़े हो फौरन आ जाओ। ए ईमान है मियाँ साहब, जिस हालत च भी हो फौरन आ जाओ। यानी कि नमाज पढ़ रहे हो, नबी पाक ने आवाज़ दी है। इतने उन मुफस्सरीन इकराम ने, साढ़े उलमाए हक जेडे ने, उन्होंने की किया? तुसी नमाज पढ़ रहे हो, हजूर ने आवाज़ दी, ओ भाई नफलों च होवो तो माँ आवाज़ चा देवे तो नफल छड़ दो, माँ की गल जाके सुनो, ऐ हुक्म है। हाँ हाँ वालदैन बुला लें तो तुम नफल पढ़ रहे हो, छड़ दो, फौरन जाओ सुनो। अभी बिन काब नमाज पढ़ रहे सन, लेट हो गई। हजूर ने फरमाया देर क्यों की? अद की सोने नमाज पे पढ़दा सा। हुण अल्लाह पाक ने ए शान नज़ूल है इस आयत पाक दा। अल्लाह पाक ने आयत नादल फरमाई, ईमान वाले हो, जिस हालत च भी हो, जदों मेरा महबूब बुलावे उनका बुलाना मेरा बुलाना जे, उनका बुलाना मेरा बुलाना जे। जदों बुलावे जिस हालत च हो उवें ही दौड़ पवो। यानी कि नमाज में सलाम फेरोगे तो फिर तो नमाज तो बाहर हो गए ना। माना यह है कि सलाम ना फेरो, 2 रकातां पढ़ लिया ने, 2 रहिंदियां ने, उवें ही दौड़ के बारगाह रिसालत जाओ, जो आका हुक्म देन उसनूं पूरा करो
تے واپس جتوں چھڑ گئے جے واپس آ کے اتوں شروع کر دو تہاڈی نماز ٹوٹی نہیں. بشیر پور بھی عالمہ دا بھریا پیا ہے تے سارا پاکستان بھریا پیا عالمہ دا. میں گل کردا پیا جا کے علماء حق کول پوچھا جورا پر کسے کول نہیں پوچھنا کہ نماز دی حالت اگر نبی پاک بلائے تو چھڑ دیو سلام نہ پھیرو فوراً بارگاہ رسالت چ حاضر ہو جو آقا حکم دین اس نوں پورا کرو حکم بجا لیاؤ واپس جتوں چھڑ گئے جے واپس آ کے شروع کرو تہاڈی نماز ٹوٹی نہیں. نماز دے وچ کعبیوں رخ پھر گیا تے کندے وال رخ ہویا ہے جڑا کعبے دا بھی کعبہ ہے. حضور کعبے دے بھی کعبہ نے اس کعبے دے میرے کملی والے دا احسان ہے نگاہ اٹھائی تے کعبہ بنا چلے. ایتھے انہوں نے لکھی ہے کاف قاضیہ کھول کتاب دساں ادو وقت نماز ادو یار آ گئے ادو پاک امام اذان دیتی گھنڈ کھول کے خود سرکار آ گئے. ایک بیٹھی فرض عظیم دویں میری سوچ تو پانی تار آ گئے. ناشاد نمازی قضا پڑھ سوں اٹھی ادب کنوں سرکار آ گئے. حضور نے جوڑے بنوائے میاں صاحب حضور نے جوڑے بنوائے فلاں صحابی دی بیٹی دی شادی فلاں صحابی دی بیٹی نال کر دیو فلاں دی بیٹی دی شادی فلاں دے نال کر دیو فلاں دی شادی فلاں نال کر دیو. حضور نے فیصلے فرمائی جا رہے ہیں. ایک کالا حبشی تو تسی ویکھے نا ویسٹ انڈیز والے ویکھے جے ٹی وی دی جان نہیں چھڑدے جے اجے بھی آندے نہیں ویکھے کرکٹ شکٹ نہیں ویندے ہو ویسٹ انڈیز والے بالکل نک ٹھبا تے ہونٹ موٹے تے کالا. ایک حبشی رہ گیا عرض کی تھی یا رسول اللہ میں رہ گیا. اچھا چل جا تیری شادی سعد دی بیٹی نال. حضرت سعد دی بیٹی بڑی خوبصورت سی حسین و جمیل سی. حبشی کالا ہے کالا حبشی کی جا سعد نو میرا نال ہے کمال ہے کہ نہیں. حبشی گیا انہیں جا کے حضرت سعد دا دروازہ کھٹکھٹایا. حضرت سعد دا دروازہ کھڑکایا حضرت سعد باہر نکلی خوش بیٹھے سن گھر خوش باہر آئے دروازہ آ کے حبشی کھڑا سی پر میں ہاں بھی کی گل ہے. انہوں نے کہا جی حضور کملی والے آقا نے مینوں بھیجا تواڈے وال تواڈی بیٹی نال میری شادی دا حکم دیتا ہے. حضرت صاحب سنیا تو فک رنگ ہو گیا بالکل ہی خاموش ہو گئے. میری بیٹی بڑی حسین و جمیل خوبصورت ہے. اے کالا شاہ حبشی حکم آقا دا ہے اگر میری بیٹی نے انکار کرتا بھی میں اندے نال شادی نہیں کردی تو پھر کی بنے گا. انہوں نے ذہن چاہے سوچ تھی. حضرت صاحب نے سوچا بھی میری بیٹی ویکھے گی کالا شاہ حبشی میں اندے نال شادی نہیں کردی جلے جواب دے گی تو پھر میں کی کراں گا. ادو حکم مصطفیٰ ہے. حضرت صاحب دا مرجا گیا چہرہ واپس گھر گئے. بیٹی نے پوچھا ابا جی ہم خوشی خوشی بیٹھے تھے باہر گئے ہو دروازے تے کی ہویا ہے تہاڈا چہرہ لٹ گیا ہے. کہنے لگے بیٹا باہر ایک کالا شاہ حبشی آیا کھڑا ہے. پھر کی ہویا ہے حبشی پیغام مصطفیٰ لے کے آیا ہے تیری شادی دا حکم دیتا ہے نبی پاک نے اون دے نال کر دیواں. تو میں اس دا سوچ رہا تو خوبصورت ہے وہ کالا شاہ حبشی ہے جے تو نہ چا کیتی تو پھر کی بنے گا. انہوں نے کہا ابا جی کیوں پریشان ہو گئے بات یہ گل ہے تیری بیٹی اس کے کالے رنگ پر مسرور ہے کالی کملی والے کی مرضی مجھے منظور ہے. کالی کملی مزہ نہیں آ رہا. تیری بیٹی اس کے کالے رنگ پر مسرور ہے کالی کملی والے کی مرضی مجھے منظور ہے. اور رنگ کا کالا ہے گویا اور شکل میں بھی ماند ہے
بھیجنے والا تو ابا 14ویں کا چاند، بھیجنے والا تو ابا 14ویں کا چاند ہے۔ کہ شاعر کی کہتا ہے چاند سے تشبیہ دینی یہ بھلا انصاف ہے، چاند میں تو چھائیاں ہیں مدنی کا چہرہ صاف ہے۔ انہوں نے کہا باجی پریشان کیا ہوگا، میں نے منظور ہے، مرضی ہے مصطفیٰ میں نے منظور ہے۔ اینو کہندے نہیں ایمان، اس کو کیا کہتے ہیں؟ ان واقعات بڑے نے پر میں کس پاسے جاؤں، آقا بھی تلاج پال لینا۔ ایک آخری واقعہ چھوٹا جا اجازت ہوئے تھا، میرے آقا ہجرت کر کے جدو مدینہ تشریف لے اٹھنی تے حضور سوار نے ان پہاڑیاں میں اٹھنی نکلی، اگے مدینے پتہ چل چکے سی، مدینے دی لڑکیاں دف بجا کے، دف نہیں ہوندی دف بجا کے لڑکیاں گا رہی نے، حضور دا استقبال ہو رہا ہے، طالع البدر علینا، طالع البدر مانا کیے ویکھو نہیں وہ چن پہ آندا جے، طالع البدر میں چن ہوندا ہے نا، طالع البدر او چن طلوع ہو رہا ہے، جلے اٹھنی پہاڑیاں دے وچوں نکلی نا جی حضور دا چہرہ ایک دم نظر آیا، دف بجا کے کہی طالع البدر علینا من ثنیات الوداع ووجبت شکر علینا ما دیا للہ دائی طالع البدر۔ یہ ان عربی دا شعر ہے جنہوں عربی سمجھ نہ آوے، ان دا ترجمہ بھی میں کیتا ہویا ہے۔ لڑکیاں دب بجا کے کہہ رہی ہیں چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا، چڑھیا نہیں چڑھیا چن، جن نہیں بولنا منہ پیچھا کر لوے، چڑھیا نہیں چڑھیا چن، او لگایا وے سونا 900 برات دا، سیاں گاون چائی چائی، سیاں گاون چائی چائی، وے ہادیہ پاک جمال کرائی۔ حضور دی اٹھنی آئیسا توجہ میرے بار رکھیا جے، اٹھنی حضور دی، حضور سوار نے مدینے آ گئی، دف بج رہی ہے، مدینے والے چھتاں تے چڑھے نے، گلیاں چ کھڑے نے، کوئی کہہ رہا ہے یا رسول اللہ ساڑھے گھر چلو، ساڑھی میزبانی قبول فرماؤ، کوئی کہہ رہا ہے ساڑھے گھر چلو، کوئی کہہ رہا ہے ساڑھے گھر چلو۔ ہن لڑکیاں کی کہہ رہی ہیں اساں تے سنیا، میرے آقا نے فرمایا میری سواری جا رہی ہے، اٹھنی جا رہی ہے، جن دے گھر دے سامنے بیٹھے گی نا، یعنی کہ نبی نے دل نہیں توڑیا، نہیں جنی میں ادھر رہنا، مہار چھڑ دیتی آپ نے، ہاں جی مہار چھڑ دیتی آتی، مہار چھڑ دیتی، فرمایا میری اٹھنی آپے جن دے گھر دے سامنے جا کے بھگ گی نا، ہائے ہائے سبحان اللہ، اینا مجمع کثیر ہے، اور ویکھو تسی پیچھا تک۔ ہن لڑکیاں کہندیاں نے اساں تے سنیا جتھے ڈاچی بہ جاوسی، اساں تے سنیا جتھے سواری محمد دی اوتھے آوسی، شالا ساڈے گھر آئی، شالا ساڈے گھر آئی، وے ہادیہ پاک جمال کرئی۔ ہن سواری جا رہی ہے، سارے لوگ منتظر نے، ویکھدے پے نے شوق دے نال، اٹھنی کندے بوئے لگے جا پیندی، ابو ایوب انصاری، حضرت ابو ایوب انصاری تو انہاں دی بیوی دوویں چھاں دے گھر دی چھت تے بیٹھے نے، ابو ایوب انصاری بھی رو رہے نے، بیوی بھی رو رہی ہے، ایک دوجے نوں کہندے نے کاش ساڈے گھر بھی آج ڈنگ دا آٹا ہوندا، ساڈے گھر بھی ڈنگ دا آٹا ہوندا، اسی بھی حضور دی مہمانی کردے، جا کے چلو کہندے تے سی نا جویں یوسف علیہ السلام نو خریدن واسطے مائی سوتر دی اٹی لے کے آ گئی سی نا، تے لوگاں نے کہا ایتھے تے بادشاہ دے خزانے خالی ہو گئے تے تو اٹی لے تے خریدے نا یوسف نو، انہیں کہا پتہ مینوں بھی خرید نہیں سکتی، پر یوسف دے خریداراں وچ میرا نام تے آ جائے گا نا، آئی لین یوسف مل
اٹڑی دے کدی پاپیرا گھر تتڑی دے چوما قدم تیرے بج بج ماہی گل بھلیاں دے بھلی لج ماہی گل بھلیاں دے بھلی لج ماہی انہیں کہا کاش اپنے گھر بھی آٹا ہوندا کاش ساڑھے گھر بھی ڈنگ دا آٹا ہوندا آپاں بھی حضور نے جا کے عرض کر دینا اپنے گھر تے شہی کو نہیں آپاں کس منہ نال جا کے عرض کریے پھر میرے نبی بھی لاجپال سی ہن ڈاچی سارے امیراں دے گھر چھڑ دی آئی ہے ڈاچی بھی سیانی سی سارے امیراں دے گھر چھڑ دی آئی تے جیڑے چھت تے روندے پیسے نہ ابو ایوب انصاری دے گھر دے بوئے دے سامنے آ کے ڈاچی بہ گئی ان کے فیصلہ آیا بھی ابو ایوب دے گھر اسی رات ٹھہریں گے انہیں تے لڑکیاں دا بجا کے کی کہہ رہی نے ویکھو نہیں ویکھو اڑیوں کم محبوب دے ویکھو نہیں ویکھو اڑیوں کم محبوب دے ڈاچی تے بہ گئی بوئے ابو ایوب دے جتھے نے سنجیاں جائیں وے ہادیہ پاک جمال کریں لو جی فیصلہ ہو گیا ڈاچی بہ گئی حضور اترے ابو ایوب انصاری دے گھر چلے گئے بہرحال واقعات لمبے نے میں بالکل مختصر کر دیا ابو ایوب انصاری دے گھر دے نال ایک اور میاں صاحب توجہ میرے وال ابو ایوب انصاری دے گھر دے نال سی نجاریہ کافر دا گھر کیندا گھر سی نجاریہ کافر سی نجاریہ ہوندا نا سی اوندا گھر سی حضرت ابو ایوب دے گھر دے نال دیوار سانجھی سی رات گزری نا صبح ہوئی نجاریہ کافر چڑھ گیا چھت اتے نجاریہ کافر اگلے دن چھت تے چڑھ گیا رات حضور ابو ایوب انصاری دے گھر رات رہے صبح ہوئی تے نجاریہ کافر چھت تے چڑھ کے کہنا مدینے والے ہو آؤ میری زیارت کرو کون کہہ رہے ہیں نجاریہ کافر کہہ رہے ہیں مدینے والے ہو آؤ میری لوگ کٹھے ہونا کہا تو کافر ہے نجاریہ تیری زیارت کس واسطے کریے انہیں پتہ کی کیا اور نے کہا جنوں راتی گوانڈ محمد عربی دا مل جاوے میں دوڑے نبی دا گوانڈی ہاں رات میری تے دیوار ابو ایوب انصاری دی دیوار سانجھی ہے لہذا میری بھی زیارت کرو اللہ تعالیٰ سانو ایمان سلامت رکھے بلکہ اگر نال عشق بھی سلامت رکھے بغیر عشق دے کچھ نہیں جے بنتا یہ سارے سودے محبت نال مل دے جے عقل والے تیری دنیا سے پریشان گئے عقل والے تیری دنیا سے پریشان گئے عقل والے تیری دنیا سے پریشان گئے اور عشق والے تجھے ہر رنگ میں پہچان گئے عشق والے تجھے ہر رنگ میں پہچان گئے اس بات نے پیر میر علی شاہ توری ہر ہر ادا کو میں جان گئی نا توری ہر ہر کو میں جان گئی نا روپ بدلا تو کیا پہچان گئی نا وہ تو آئے کملیا کے اوڑے ہوئے روپ بدلا تو کیا پہچان گئے اے زلیخا تو یوسف کے صدقے ہوئی کملی والے پہ میں قربان گئی نا اللہ تعالیٰ دن میں عمل دی توفیق عطا فرمائے حضرت صحیب دا واقعہ رہ گئے تھی ہاں آرڈر ہو گیا انہوں نے کہا جی سولی تے آخری خواہش کی یاد آئی جے گل سیویاں چوکیاں کھا دیا کو نہیں بھول گئی
حضرت خبیب نو سولی تے چڑھایا. کوئی آخری خاص انہاں کا آخری خاص ہے کہ میرا رخ مدینے خانہ کعبہ نہیں بھائی مدینے پاک وال کر دینا. جاندی واری یار نال ایک آخری گل کر دے. انہاں کا کوئی گل نہیں ٹھیک ہے. انہاں رخ مدینے وال کیتا. رسا کھچن لگے نے. میاں صاحب دھیرو تربی اتھے کلام لکھ دیں کہ خبیب نے کی آکھیا. انہاں کہ لے سجنا ایسا توڑ نبائی جان دیتی رات تیرے قبر حشر وچ شرما تینوں پردے کجی لئی میرے غریباں دا کوئی دور نہیں ہوندا ہو سی کرم تیرا او نام خدا دے او قبر میری دے او پامی چا ایک پھیرا. بابے بلے شاہ بھی کمال کی تھی. وہ نے جے مائی تو قبر میری تے پاویں چا ایک پھیرا ہڈیاں قبروں باہر آگے کلمہ پڑھے سن تیرا. خبیب مکے دے وچ سولی چڑھ گئے. کملی وال 300 میل دا فاصلہ ہے مکہ مدینہ شریف دا. تے مسجد نبوی دے سین وچ میرے آقا صحابہ دے موجود نے. میرے آقا فتغیر وجہ نبی حدیث پاک دے الفاظ میں پڑھ رہے ہیں. حضور دا چہرہ ایک دم پریشان ہو گیا. صحابہ کی تھی یا رسول اللہ حضور دے چہرے دے پریشانی دے اثار نے. فرمایا آج خبیب سولی چڑھ گئے ہیں. صحابہ امنکم من ینزل خبیبن کوئی مائدہ لال جھٹلاوے اس گلوں میرا سر حاضر ہے. امنکم من ینزل خبیبن من خشبت والا الجنہ. اب میرے صحابہ داڑے وچ کوئی ہے جڑا مینوں خبیب دی لاش لیا دے تے میں انہوں جنت دے دیواں. وہ جنت تے ملنی قیامت والے دن جب نیکیاں بدیاں دا فیصلہ ہونا ہے پھر جنت دے فیصلے ہونے نے. ایتھے میرے آقا فرما رہے ہیں کوئی ہے خبیب دی لاش لے آوے تے میں جنت دے دیواں. حضرت زبیر کھڑے ہو گئے بڈھے سن ذرا کھڑے ہو گئے عرض کی تھی حضور میں حاضر ہاں مقداد نو میرے نار لا دو تو اسی دوویں جا کے لے آنے ہیں. لو جی قصہ مختصر بڑا شارٹ کر کے گل کر رہے ہیں. حضرت زبیر تے حضرت مقداد گھوڑے تے بیٹھے مدینے چلے تے مکے آ گئے. حضرت مقداد کہنے لگے حضرت زبیر نو گھوڑا لے کے شہر تو باہر کھلوو میں رات دا ٹائم ہے اندر جا کے پتہ کراں بھی لاش ہے کتھے. گئے تے مکے دے ایک چوک وچ لاش لٹک رہی سی تے 40 کافر پہرا دے رہے سن لاش دا. انہاں ویکھیا بھی کافر جاگدے پے نے. واپس آئے حضرت زبیر نو کہنے لگے تسی گھوڑا لے کے اتھی رہو تے میں بھی اتھے جا کے چھپ جانا ویکھاں گا جلے کافر سوں گئے تے میں اس لیے لاش لا کے لے آواں. ٹھیک ہے. پچھلی رات دا ٹائم ہویا کافر سوں گئے. آپ سولی تے چڑھے. خبیب رسا کڈیا گل چوں لاش موڈے تے رکھی مکے تو باہر نکلے. حضرت زبیر نو کہنے لگے گھوڑے تے سامنے گود وچ رکھ لواں تسی لاش تے میں نال نال دوڑدا چلنا. مکے تو 3 میل دے فاصلے تے پہنچے نے صبح بھی ہو گئی. کافراں ویکھیا لاش کونی. مکے دے سارے کافر تلواراں لے کے تے مگر. حضرت زبیر دی پیچھے مڑ کے ویکھیا تے کہنے لگے مقداد کافر آ گئے. او ویکھ کنی تعداد وچ آ رہے نے یہ اپنے کو لاش کھون واسطے آ رہے ہیں. حضرت مقداد نے کہا خیر میرے کوئی ڈر نہیں کوئی 4 کافران دے سر تے آپاں بھی لاواں گے نا تے شہید ہو گئے تے مسلمان تے ڈردا ہی نہیں موت تو. جلے وہ بالکل قریب آ گئے نا حضرت زبیر جیسے سن انہوں نے دسیا مقداد قریب آ گئے کیونکہ وہ گھوڑے دے نال جا رہے سن. قریب آ گئے نے فرمایا عرض کی تھی حضور گھوڑا روکو. انہوں نے گھوڑا روکیا. کہنے لگے لاش میرے والے توجہ کرے جی اے لاش تے دیو نا مینوں. حضرت مقداد نے حضرت زبیر کو لاش پھڑی این سائڈ تے جویں فٹ پاتھ ہوندا نا سڑک دا ایویں لاش سڑک دے فٹ پاتھ تے لٹا دیتی. آکھیا کی آ تے مال سائیاں دا. جملہ بڑا لب لیاندا ہے تواڈے واسطے. آ تے مال سائیاں دا اسی آپ لین نہیں آئے سانو کسے گلے ہے کسے دے بھیجے ہوئے آئے. اے تے مال سائیاں دا سائیں جانے تے سائیاں دا کم جانے. زبیر تھلے آنا کڈ میں آنے چ تلوار. انہوں نے کافر بھی پہنچ گئے. لڑائی شروع ہو گئی. مکے دے کافراں نال مدینے دے آقا دے 2 غلام 70 کافر واسلے جہنم کیتے. 70 کافراں دے سر لائے. ہن جڑے حدیث پاک دی ہے نا جی اگے گل ہویا کی 70 کافر واسلے جہنم
انہاں کافراں نے لاش ویکھی حضرت خبیب دی تو وہ ہوا چ پرواز کر گئی. اس لیے کہڑے جہاد ہے گئے سن, لاش ہوا چ پرواز کر گئی. انہاں کافراں ویکھیا 70 بندے مر گئے, لاش جندی پارو لڑدے پے ہیں وہ ہوا چ غائب ہو گئی ہے, تلواراں چھڑ کے پیچھے نس گئے. نبی دے 2 غلام 70 بندے نے واصل جنم کر کے مدینے پہنچے. جلے مدینہ طیبہ آئے نا تے حضور مسجد نبی دے سے نے تشریف فرمانے, صحابہ کرام نہیں بیٹھے نے, یا اندر داخل ہوئے نا, میرے آقا نے فرمایا تسی لاش لین گئے سو. ہن جواب سنیا جے, تانوں بھیجا تھی خبیب دی لاش لے آن تے تسی خالی ہاتھ آ گئے ہو. عرض کیتی سونیا آپے منگوا لئی جی, آپے منگوا لئی جی, تے ساڈے کول پوچھ دیو, ساڈا تے وعدہ پورا کرو نا جڑا فرمایا جی منکم من ينزل خبیبا من خشبۃ والا الجنہ, سانو تے جنت دیو جڑا وعدہ کیتا جی لاش تسی آپے منگوا لی. میرے آقا نے فرمایا جاؤ دندو من جنت دیتی.